نبی کریم علیہ السلام فرمائے قاتل جڑا کہیں کو قتل کرے اے بھی جہنم دی بھاج ویسی تے جڑا مر گئے اے بھی جہنم دی بھاج ویسی. صحابہ دن اللہ دے نبی قاتل تو سمجھے جاندے فما بال المقتول ایدہ کیا قصور ہے جڑا کٹھا پہ اے جہنم اس کیوں ایسی. آپ نے فرمائے قاتل دی نیت ایکو قتل دی آئی تے مرن والے دی نیت والے ایکو قتل دی آئی. اے تے بیگالے جو ایک مر گئے بیا مارنا دا لیکن دعائیں دی نیت ایک دوجے کو مارن آئی جنی نیت مارن دی آئی او کوئی نیت دی وجہ تو جہنم دی بھادا پرن بڑھایا ویسی. اصل اے بیگالے ہوں دا وار چوک گئے اے بیگالے ہوں دا حملہ چوک گئے اے بیگالے ہوں دے اصلے نے کم نے کیتا اے بیگالے جو پہل نہیں کر سکیا او بیگالے جو رہ گئے اے مار گئے تے قتل کر گئے. ایکو سزا مل سی قتل دی وجہ تو اوکو سزا مل سی قتل دے ارادے دی وجہ تو. جڑا بندہ نیت خراب چا کر رہے تے برائی دی نیت چا کر رہے اگر برائی نہ بھی تھی سکے اللہ برباد کرنے نہ دے اللہ سزاواں دینے نہ دے. اللہ دے نبی فرمائے کیا مطلب نہیں سب تو پہلے جہنم دی بھا بھڑکائی ویسی عالم دے ذریعے سخی دے ذریعے تے شہید دے ذریعے. اللہ دے نبی وجہ کیا ہے اللہ دے عمل تا چنگے ان پر نیت ٹھیک کہنا ہے ہمت سے میں اللہ نے انہوں دے عمل برباد کر لیتا. سارے معاملات کے پہلے بندہ اپنی نیت ٹھیک کر گنے جڑے نیت درست تھی ونے اللہ مسئلے حل کر لیندے تے جڑے نیت خراب ہوئے اللہ معاملات بگاڑ لیندے. کیڑی شے ٹھیک کرنی چاہیے. نبی کریم علیہ السلام فرمائے قاتل جڑا کہیں کو قتل کرے اے بھی جہنم دی بھاج ویسی تے جڑا مر گئے اے بھی جہنم دی بھاج ویسی. صحابہ دن اللہ دے نبی قاتل تو سمجھے جاندے فما بال المقتول ایدہ کیا قصور ہے جڑا کٹھا پہ اے جہنم اس کیوں ایسی. آپ نے فرمائے قاتل دی نیت ایکو قتل دی آئی تے مرن والے دی نیت والے ایکو قتل دی آئی. اے تے بیگالے جو ایک مر گئے بیا مارنا دا لیکن دعائیں دی نیت ایک دوجے کو مارن آئی جنی نیت مارن دی آئی او کوئی نیت دی وجہ تو جہنم دی بھادا پرن بڑھایا ویسی. اصل اے بیگالے ہوں دا وار چوک گئے اے بیگالے ہوں دا حملہ چوک گئے اے بیگالے ہوں دے اصلے نے کم نے کیتا اے بیگالے جو پہل نہیں کر سکیا او بیگالے جو رہ گئے اے مار گئے تے قتل کر گئے. ایکو سزا مل سی قتل دی وجہ تو اوکو سزا مل سی قتل دے ارادے دی وجہ تو. جڑا بندہ نیت خراب چا کر رہے تے برائی دی نیت چا کر رہے